ابھی آپ کے سامنے دعوت خطاب دیتا ہوں مجاہد اسلام، مجاہد ملت، محقق عالم دین حضرت مولانا حافظ محمد یوسف ربانی حافظہ اللہ تعالی، وہ آئیں اور آپ کے ساتھ ہم کلام ہوں۔ حافظ محمد یوسف ربانی حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاہلین۔ انسان کوئی بھی دولت نال بڑا نہیں ہوندا، نہ کار کوٹھی بنگلہ اودی عظمت دی کوئی دلیل ہے، نہ کوئی انسان اپنے زرق برق والے لباس نال بڑا بندا ہے، اور نہ ہی وہ انسان بڑا ہوندا ہے جڑا اپنے آپ دے اندر بڑا بنن دی کوشش کرے۔ ہمیشہ انسان اپنے عالی ظرف نال بڑا ہوندا ہے اور اپنے چھوٹے ظرف نال چھوٹا ہو جاتا ہے۔ ایک انسان پہاڑی دی چوٹی تے کھڑا ہو کے زمین دی طرف دیکھے تو انہوں زمین تے چلدے ہوئے بندے چھوٹے چھوٹے نظر آن گے اور وہ لوگوں چھوٹا حقیر سمجھنا شروع کر دے، مگر وہ یہ بات نہیں جاندا کہ زمین تے چلنے پھرنے والے تینوں پہاڑ دی چوٹی تے بھی چھوٹا جا ہی نظر آ رہا ہے۔ جو انسانوں چھوٹا سمجھے وہ انسان خود چھوٹا ہوندا ہے، اور جو کسی دوسرے دی عزت کرے وہ انسان بڑا ہو جاتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من تواضع للہ رفعہ اللہ۔ بڑا کون ہے؟ جس تواضع اللہ واسطے انسان اپنے آپ کو نیواں کر دے، اللہ انہوں دنیا دے اندر بڑا بنا دیتا ہے۔ اس واسطے ہر پیغمبر تے ہر پیغمبر دا پیروکار صحیح معنی دے اندر او دے واسطے عالی ظرف ہونا، اخلاق فاضلہ نال آراستہ ہونا یہ ضروری ہے۔ جو انسان ہی نہیں وہ مسلمان کس طرح ہو سکتا ہے؟ ایک مسلمان نو صحیح معنی چ مسلمان بننے واسطے صحیح انسان بننا ضروری ہے، اور انسان مسلمان یہ اپنے اعلیٰ اخلاق دے نال ہی بلند ہوندا ہے۔ اللہ دے نبی کتنے اعلیٰ اخلاق والے سی، انہاں دا ظرف کتنا کھلا سی، او مخالفین دے نال کس طرح رویہ رکھدے سی، او دشمناں دے نال کتنی عمدہ کلام کردے سی۔ میرے محترم پیارے بھائیو، آج سیرت النبی دے اس پہلو دی اس دور دے اندر انتہائی اشد ضرورت ہے۔ برباد ہو گئی ہر چیز، نہ اخلاقیات بچے، نہ رشتے ناتے بچے، اج مفادات غالب آ گئے نے اور انسان بلکدے پھردے نے، کسی دے دل دے اندر دوسرے دا احساس باقی نہیں رہا۔ اج نظراں چ تقدس باقی نہیں رہ گیا، اج دلاں چ احترام باقی نہیں رہ گیا،
اج رشتیاں چ اخلاص باقی نہیں رہ گیا. اس واسطے میرے پیارے بھائیو بہت ضروری ہے کہ ایسا وعد کریے جہدے نال لوگاں دے اندر ذرا رواداری پیدا ہوئے اور مروت انہاں نوں آئے، انہاں دے اندر مہر و محبت پیدا ہوئے. اس وقت دی بڑی اشد ضرورت ہے. اللہ سانو توفیق نصیب فرمائے. ایک مسلمان رحمت والے بادل دی طرح ہوندا ہے جو بغیر کسے چھوٹے بڑے دی اپنے بگانے دی تمیز کیتیاں سب تے رحمت دی برخا برساندا ہے. ایک مسلمان پھلدار اور سائے دار درخت دی طرح ہوندا ہے، جیڑا بھی آ کے بیٹھ جائے انہوں سایہ عطا کردا ہے. اور ایک مسلمان صاف شیشے اور آئینے دی طرح ہوندا ہے، جیڑا بھی وہ سامنے آئے گا وہ اصلاح کرے گا. اج ساڈی دعوت محدود ہو گئی، ساڈے ذہن تنگ ہو گئے، ساڈیاں زباناں ترش ہو گئیاں، ساڈے بیانات فرقہ ورانہ ہو گئے اور ساڈے اخلاق پست ہو گئے. اسی مخالف دا سامنا کرن واسطے بڑبڑانا شروع کر دینے ہاں. یہی ساڈی شکست دا سب نو پہلا پوڑا ہے. تو پیارے بھائیو مسئلہ دین دا ہوئے یا دنیا دا، انسان نو عالی ظرف ہونا چاہیے. اور قرآن و حدیث دے اندر اور نبیاں دے قرآن دے اندر جو واقعات نے وہ سانو یہ واسطے روشن دلیل دے نے کہ کتنے عالی ظرف سی. آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام فرماتے نے من قدم غیظن وَهُوَ يَقْدِرُ عَلَىٰ إِنْفَاذِهِ مَلَأَ اللَّهُ قَلْبَهُ أَمْنًا وَإِيمَانًا. او بندہ جڑا قدرت ہون دے باوجود بدلہ لین دی طاقت ہون دے باوجود غصہ پی جاندہ ہے، اللہ تبارک و تعالیٰ انہوں دو انعام دیندے نے. او دا دل ایمان نال بھر دین گے تے او دی زندگی اطمینان نال بھر دیندے نے. اے اوہی ہے نا جدا ظرف وڈا ہے معاف کر دینا. عالی ظرف بندے دیاں دو بڑیاں نشانیاں ہوندیاں نے. غلطی ہوئے تے معافی منگن چ دیر نہیں کردا، اخلاقی جرت ہوندی ہے. ہر بندہ معافی نہیں منگ سکدا. اے اوہی منگے گا جدا ظرف وڈا ہوئے گا، اخلاق بلند ہوئے گا اور انہوں آخرت دا کوئی ڈر ہوئے گا. عالی ظرف بندے دی نشانی ہو، غلطی ہو جاتے اعتراف کر لیندہ ہے، غلطی مان لیندہ ہے. اور دوسری نشانی ہے وہ کوئی وہ کو معافی منگے تو انہوں معاف کر دیندہ ہے. یہ عالی ظرف بندہ ہوندہ ہے. اج دیکھ لو کسے کو معافی منگل نہیں اسی تیار نہیں، ساری زندگی جیلہ چ گال دینے ہیں، پیسہ خون پسینے دی کمائی بہا دینے. انہیں سمجھیا کہ یہ جاندہ نہیں سانو، انہیں جناب پنگا کدنا پایا دیاں 7 نسلیں یاد کرن گیاں. اسی انہوں گٹر چ تور دیاں گے، سر مون دیاں گے، نانی یاد کرا دیاں گے، اٹ دا جواب پتھر نہ دیاں گے. اسی کو لے کے کھانے ہیں، اسی کو چوڑیاں پائیاں نے مولوی صاحب. اسی انہوں جڑا کوئی ایڈے بغیرت نہیں ہوئے کہ اسی یہ بڑ بڑ سنیے اور انہوں جناب جان دئیے. لوگ کی کہن گے اے بدلہ ہی نہیں لے سکے. ساڈا اے رویہ جے تو میرے پیارے نبی علیہ السلام نے پتھر کھا کے بھی مسکراہٹا نال جواب دیتا ہے. پتھر مارن والے یارا جے میرے کول آوے، سینے نال لگاواں تینوں تے سدھائی جنت جاوے. آمنہ دلال علیہ السلام دے بارے آندہ ہے شمائل ترمذی، امام ترمذی دی کتاب لکھے ہے سیرت دے ہوتے آپ نے اے کتاب فرمایا ما انتقام رسول اللہ علیہ وسلم لنفسی کتو. میرے پیارے نبی دا ایڈا ظرف عالی سی کہ آپ نے کسے مخالف کو اپنی ذات دا کدی بدلہ لیا ہی نہیں، لیا ہی نہیں. اللہ اکبر. میں گزارش کر رہا ہوں معافی مانگ لینا تے معاف کر دینا اے دے عالی ذرا بندے دی نشانی. اللہ اکبر. اج ساڈے چ رعونت، تکبر، انا، غرور، گمنڈ، بغض، حسد، کینہ، نفاق، کدورتا اور تکبر اینا بھریا ہے.
اللہ اکبر اپنیاں غلطیاں ہی نہیں مانتے منا لوگ تھک جاندے نے پھر بھی کہنا میں نہیں مانتا تہاڈی گل اللہ اکبر کبیرہ پیارے بھائیو چھوٹے طرف دے لوگ ہوندے نے تے نبیاں دی سیرت تعلیم کی ہے آمنہ دے لال جناب محمد کریم علیہ السلام فرما دے نے خالق کائنات دے پیارے نبی فرما دے نے سل من قطع آقا جڑا تیرے نال تعلق توڑے اے دے نال رشتہ تعلق جوڑیا کر میرے مصطفیٰ دا حکم ہے او توڑنا چاہتا ہے منہ پھیردا ہے مرن جین ختم کردا ہے جنازیاں چ نہیں آندا او خوشیاں چ نہیں آندا انہوں بلائیے تے پھر بھی نہیں آندا ساڈا جی بول چال ختم ہے ساڈی مرن جین ختم ہے اے ساڈا کچھ نہیں لگدا ہے شریکہ برادری ہے ایک پنڈ ایک جماعت ایک بستی ہے اسی تے جناب او راستہ اختیار کیتا جڑا ابلیس دا راستہ ہے ابلیس توڑ دا دے آمنہ دے لال السلام دی تعلیم سل من قطع کا او دنال جوڑیا کرو جڑا توڑن دی کوشش کر دے جڑا دور جائے انہوں اپنے قریب کرو جڑا بیگانہ بنے انہوں یگانہ بناؤ جڑا پرایا بنے انہوں جڑا اپنا بناؤ اپنائیت دیو اللہ اکبر کبیرہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا عالی طرف سی نا اس واسطے خالق کائنات فرما دینے خود العفو وامر بالعرف وَآرِضْ عَنِ الْجَاهِلِينَ اے محمد صلی اللہ علیہ وسلم تو اڈا ظرف اتنا بلند ہونا چاہیے خذ العفو اے معاف کر دینا تو اڈی سنت سیرت عادت تے شعار ہوئے تو اڈا وطیرہ ہوئے کہ معاف کر دینا خذ العفو وامر بالعرف نیکی دی گل کر دے رہو تے لوگاں نو معاف کر دینا لازم پکڑو وَآرِضْ عَنِ الْجَاهِلِينَ سونیا جڑے نادان نے جڑے جاہل نے انہاں نال الجھنا نہیں متھا نہیں لانا بحث مباحثہ نہیں کرنی تو تکرار نہیں کرنی انہاں تو پرے رہنا انہاں نال جڑا اللہ اکبر سور نو ٹکر مارنا بھی کوئی عقل مندی ہے میرے پیارے بھائیو انہاں جاہلاں تو اراد کر رہے اللہ ایک اور جگہ سے فرمایا اذا خاطبهم الجاہلون قالوا سلاما اے جاہلاں نال جدوں کدے واسطہ پلہ پڑ جانا تے سلام کہنا قرآن دا حکم ہے اگے بحث مباحثہ مناظرہ تھانے پرچے کچہریاں اللہ اکبر کبیرہ ایک کوئی دین نہیں تے کوئی تبلیغ نہیں میرے پیارے بھائیو نیکی دی دعوت دینی ہے تے جاہلاں تو اراد کرنا ہے اج ساڈیاں مسیتاں تقریراں جلساں جو پھٹا ہی جاہلاں نال ہوندا ہے تے کئی دفعہ مولوی بھی جاہل ہی بن جاندے نے ایک دائی بندہ مبلغ تے عالم بندے نو عالی ظرف ہونا چاہیے نبیاں دی سیرت دے اندر موجود ہے خالق کائنات اپنے پیارے نبی دی تربیت فرما رہے نے تے آپ دی ذات دی وساطت نال پوری امت نو اللہ حکم دے رہے نے اللہ فرما دے نے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كأنه ولي حميم اے میرے سونیا نیکی بھی برابر نہیں تے بدی بھی برابر نہیں دوسرا مانا نیکی تے بدی برابر نہیں ہوندی سونیا اگر تیرے نہ کوئی برائی دا معاملہ کرے انہوں سب نالو اچھے طریقے نال سب نالو اچھی بات نال سب نالو اچھے رویے نال دور کر دینا ہے ایسا پیارا تے سب نالو اچھا رویہ ہوئے فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حمیم اتنا اچھا رویہ ہوئے کہ دشمن بھی گرویدہ بن جائے دشمن بھی تو اڈا مرید بن جائے بیگانہ بھی تو اڈا یگانہ بن جائے پرایا بھی تو اڈا اپنا بن جائے نفرت والا نفرت محبت بدل جائے تو اڈا مخالف دے دشمن بھی تو اڈا مرید بن جائے اللہ اکبر اللہ فرمان دینے وَمَا يُلَقَّاهَا إِلَّا الَّذِينَ صَبَرُوا وَمَا يُلَقَّاهَا إِلَّا ذُو حَظٍّ عَظِيمٍ اے رویہ
رویہ انہوں ملدا جے صبر ہوئے، جے استقلال ہوئے، جے دا حوصلہ وڈا ہوئے، جے تے غصہ پی جان دی خصلت ہوئے، جے تے انتقامی کاروائی نہ ہوئے، جے دی سوچ منفی نہ ہوئے، جے دا رویہ منفی نہ ہوئے، اللہ انہوں ایک کوالٹی خوبی صفت عطا کر دیندہ ہے، اللہ انہوں عالی ظرف بنا دیندہ ہے۔ تے اللہ فرماندے نے جیڑے عالی ظرف لوگ نے اتے بڑے نصیبہ والے نے، بڑے پاکا والے نے۔ اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو، سورہ یوسف تے تسی پڑھی سنی ہوئے گی، سیدنا یوسف علیہ السلام دا واقعہ بھی کنہ پڑھیا سنیا ہوئے گا۔ میں تو صرف دو تین جڑا اپنی تقریر نال منطبق دلیلہ لینیاں چاہنا۔ پہلی گالے میں پراواں نے ظلم کیتا تے اپنے سینے میں چھپا کے رکھیا۔ جڑا عالی ذرا بندہ ہوندہ ہے نا، اے اپنا سینہ کھلا رکھتا ہے، لوکاں نو بدنام نہیں کردا، برائیاں نہیں کردا، بدنام نہیں کردا، اللہ اکبر پراپے گنڈے نہیں کردا، اپنے دل وچ راز رکھدا ہے تے اگلے دی شرم و یا رکھدا ہے، پرم پردہ رکھدا دے۔ اللہ اکبر اے سیدنا یوسف علیہ السلام دے پراواں دا سارا جنہ سی کام کرتوت تے وکدے وکاندے عزیز مصر دے گھر آئے تے اوتھے عزیز مصر دی بیوی نے جڑی واردات کیتی ہوئی قرآن تے موجود ہے۔ اج تک او دی برائی نو کسے دے سامنے بیان نہیں کیتا، عزیز مصر دی بیوی دیاں حرکتاں کسے نو نہیں دسیاں۔ اج جناب جدو دروازے تے او بیوی پھنس گئی تے اگے یوسف دوڑے، پیچھے او دوڑی، اگے دروازے تے او دا عزیز مصر آ گیا، او دا خامد آ گیا تے او آپ ہی رات کھول دیے کہندی ہے قالت ما جزاء من اراد باہلک سوءا الا ان یسجن عذاب علیم۔ کہنے لگی دسو جڑا تہاڈی بیوی نال برا ارادہ کرے اودی کی سزا ہوئے، یا جیل وچ سٹو یا دردناک سزا دیو۔ آپ نے پہلے گل کیتی تے آج اللہ دا نبی بولے ہے قال ہی راودتنی عن نفسی۔ سیدنا یوسف علیہ السلام فرماندے نے حقیقت وے کہ میں انہوں نے ورگلایا، عزیز مصر تیری بیوی نے منوں ورگلایا ہے۔ جدوں نبوت وجود تے تپا لگنا سی ادن سیدنا یوسف علیہ السلام نے زبان کھول کے او دی کرتوت نو بیان کیتا، ورنہ اینا عرصہ دے گھر وچ رہے وہ شروع تو ہی شرارتاں خباستاں کر دی رہی۔ پیغمبر یوسف نے کسے دی برائی نو آؤٹ نہیں کیتا، او دی صدر پوشی کیتی ہے، کھلے ظرف والے بندیاں دا کام ہے۔ آج کسے دی کوئی برائی ہاتھ آ جائے تے اسی کی اللہ معاف کرے کوئی کسر چھڑنے انہوں بدنام کرن چ۔ اچھا آگے چلو، جدو پرا آگے نا سارے اللہ اکبر کبیرہ، پہلی وری آئے نال گندم بھی دیتی تے نال پیسے بھی دے دیتے، دوسری وری آئے انہوں گندم بھی دیتی، اللہ اکبر کبیرہ تے بنیامین نو کون رکھ لیا تے تیسری وری جدو آئے تے پھر ایسی حالت وچ آئے کہ گھر وچ بھوک نچ دی پئی سی۔ اے اوہی بھرا نے جنہاں نے یوسف علیہ السلام نے پہلی نظر پہچان لیا سی، پر نبی دا کنا وڈا ظرف سی پہلی نظر پہچان کے کوئی بھی منفی واردات کاروائی نہیں کی تھی۔ کیوں بھائی؟ تے سانو کوئی بندہ 10 سال بعد بھی نظر آ جائے نا جنہیں ساڑھے نہ کتے دیاتی کیتی ہوئے تے ساڑھا رویہ کی ہوندہ ہے؟ کنے سال دل میں چھپائی رکھیا تے آج کھلا درف دیکھو نبی دا پرا آگے دل پگل گیا، اکھا بہ گئیاں، انہاں دی گل سن کے جدو انہاں آکھیا یا ایوہ العزیز مسنا و اہلنا الضر و جئنا ببضاعت مسجات فاوف لنا الکیل و تصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ تیسری وری آئے پیسے بھی نہیں لے کے آئے، کھوٹے سکے لے کے آئے، آج مسکین بن کے آئے، صدقے دا سوال کر دینے۔ پیارے نبی یوسف علیہ السلام دا دل پگل گیا۔ ایتھے لفظ کی کہندے نے جئنا بے بضاعت مسجات، اے عزیز مصر اسی کھوٹے دے سکے لے کے آئے ہاں۔ اللہ اکبر، مینوں ایتھے واقعہ یاد آیا، مولانا ابو بکر اللہ اکبر غزنوی رحمت اللہ علیہ، مولانا داؤد غزنوی دے صاحب
صاحبزادے اے بیت اللہ جدو گئے بیت اللہ دی زیارت واسطے تے حجر اسود دے سامنے کھڑے ہو گئے غلاف کعبہ پکڑ لیا تے یوسف علیہ السلام دے پراواں دی طرح رب کولو سوال کردے نے کہندے نے میرے اللہ جئنا ببضاعۃ مزجاۃ فاوفِ لنا الکیلا اے میرے اللہ میں کھوٹے عمل لے کے آیا یا اللہ میں گناہاں دی پنڈ لے کے آیا پلے میرے کوئی عمل نہیں کوئی وڈا نیک کوئی نہیں تیری بارگاہ چاہ گیا میں کھوٹے عمل لے کے آیا نکمے دے عمل لے کے آیا گناہاں نال اپنے آپ نو لبیڑ کے لد کے لے کے آیا جئنا ببضاعۃ مزجاۃ فاوفِ لنا الکیلا یا اللہ جب یوسف دے بھراواں آکھیا سی تے یوسف علیہ السلام نے گلا پورا دے دیتا میں تیرا نکما بندہ کہہ رہا ہوں کہ عمل کھوٹے نہیں یا اللہ اجر پورا عطا فرما دے تو خیر جدو دل پگھل گیا تے یوسف علیہ السلام نے کی فرمایا قال هل علمتم ما فعلتم بیوسف و اخیہ اذ انتم جاہلون اور یوسف جو دے ویران دے ویر بنیامین دے بارے بھی کوئی علم رکھ دیو کہ نہیں اذ انتم جاہلون یا تسی نادانو لا علم جاہلو مفسرین تھے ایک نقطہ بیان فرما دینے کہندے نے یوسف علیہ السلام نالونا ظلم کرن دی کسر کوئی نہیں چھٹی خوج سٹیا قتل دے منصوبے بنائے پھر ساریاں جناب ظلم دی ہوئے تو جنی اگے زندگی گزاری اے پر اج یوسف علیہ السلام اپنے ویرانو ظالم نہیں کہہ رہے حل علمتم ما فعلتم بیوسف و اخیہ اذ انتم ظالمون نہیں آکھیا اذ انتم جاہلون آکھیا اس واسطے کہ نبی دا ظرف وڈا ہوندا ہے جدوں مخالف نو بلاندا ہے تے نرم تو نرم الفاظ نال شائستہ کلام نال منتخب تے چنیدہ الفاظ نال جڑے سب نو زیادہ رفق والے نرمی والے ملاطفت والے ملائمت والے ہوندے نے اینا لفظاں دا انتخاب کر کے مخالف تے دشمن نو بلانا چاہیے ظالم نہیں آکھیا کہ بھراواں نو دکھ نہ ہوئے انہاں دا دل نہ دکھے فرمایا انتم جاہلون تو انہوں علم نہیں اے بھی وڈا ظرف ہے نا کیوں بھئی اگے کی فرمایا جدو پہ ویران دے سامنے رات کھل گیا تے سیدنا یوسف علیہ السلام فرما دینے انا یوسف و ھذا اخی قد من اللہ علینا انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین جدو جناب رات کھول گیا تے یوسف علیہ السلام دا ظرف ویکھو کنی لمبی داستان ویران دے ظلم دی پر اپنے ویرانوں کوئی ظلم دی گل یاد نہیں کرائی تسی میرے نال انج کیتا تسی انج کیتا او سارے کام کرتوتا انہاں دے یاد نہیں کرائے اللہ دے نبی دل وچ غم ضرور سی صدمہ ضرور سی اپنے دا دکھ بڑا ہوندا ہے اپنے دا کلک بڑا ہوندا ہے لیکن منہ نال کوئی لفظ ایسا نہیں بولیا ویرانوں تکلیف نہ ہوئے اللہ اکبر فوری طور تے کہنے لگے میں یوسف ہاں میرا ویر ہے اے میرا ویر ہے انا یوسف و ھذا اخی اے نہیں آکھیا تسی میرے ویر ہو اے میرا ویر ہے میں یوسف کیوں دل جو غم نال بھریا سی غم نال دل بھریا سی اس موقع تے جڑا اندر ہی اندر غم سی نا جڑا زبان تے نہیں لیاندا لیکن او دا اظہار انج کیتا میں یوسف تے میرا بھرا اے نہیں آکھیا تسی میرے بھرا صدمہ جو سی تے نال ہی ویراں دا دل نہ دکھے کی علی ظرف نبی یوسف فرماندے نے انہو من یتقی ما قد من اللہ علینا اللہ نے آج ساڈے تے احسان فرمایا سانو کٹھیاں کر دیتا ہے من اللہ علینا انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین
اللہ نے ساڈے سارے تے احسان کیتا تے ویرو گل جگ رکھیا جے جو گناہاں تو بچے گا تے اپنا سینہ کھلا رکھے گا صبر رکھے گا ہلن تے حوصلہ رکھے گا اللہ کدی ایسے بندے دا اجر ضائع نہیں کر دے قصہ مختصر سارے ویر آگے ماں باپ بھی آگے تخت تے بٹھایا سارے سجدے چ ڈگ پے تے سیدنا یوسف علیہ السلام نے ایتھے بھی اپنے وڈے ظرف دا مظاہرہ کیتا ہے فرمایا اے اللہ تیریاں مہربانیاں نے کہ میرے تے میرے ویراں دے درمیان جڑیاں جدائیاں شیطان نے پائیاں سی من بعد ان نزغ الشیطان بینی و بین اخوتی ان ربی لطیف لما یشاء فرمایا کہ میرے تے میرے ویراں دے درمیان اے جو کچھ بھی ہو گزریا اچ میرے ویراں دا قصور نہیں ہے تے شیطان دی شیطانی ہے ویراں دا دل نہیں دکھایا کیا شیطان نے ساری گیم کیتی ہے او دیاں کرتوتاں نے او دا کام ہی ہے کہ بھراواں دے اندر نفرت کدورت لڑائی جھگڑا کھڑا کرنا اے میرے بھرا نے تے میرے درمیان جو کچھ ہویا اے شیطان دی کارستانی ہے تاکہ بھراواں دا دل نہ دکھے او واقعہ یوسف پڑھو تے دے وچ تانوں سب نالوں نمایاں موضوع جو نکھر کے آئے گا او پیغمبر یوسف دا عالی ظرف ہونا تے بلند اخلاق ہونا نظر آئے گا کیوں بھائی پھر دیکھو جناب کہنے لگے آسرک اللہ علیہ کا دے دا ظرف وڈا ہوئے اللہ انہوں وڈا کر دیندہ ہے انسان اپنے ظرف نال وڈا ہوندہ ہے تے اپنے چھوٹے ظرف نال چھوٹا ہوندہ ہے اے دولت کمینیاں نو بھی مل جاندی ہے کنجرہ ڈومہ براسیاں نو مل جاندی ہے پنڈا گوئیاں نو مل جاندی ہے اینا پتکاراں کول بڑی دولت ہوندی ہے دولت قارون کول بڑی سی فرعون تے نمرود کول بڑی سی پر یاد رکھیا جے اے کار کوٹھی بنگلے تے دولتاں نال کوئی انسان وڈا نہیں ہوندا انسان بڑا ہوندا ہے تے اپنے اعلیٰ ظرف نال وڈا ہوندا ہے تے اخلاق فاضلہ نال بڑا ہوندا ہے اپنی عمدہ کلامی نال وڈا ہوندا ہے اس واسطے انسان اوہی وڈا جے دے انسانیت بڑی ہوئے اللہ اکبر کبیرہ میرے پیارے نبی یوسف علیہ السلام نے ویکھو قدم قدم تے ویراں نال کیسا رویہ اختیار کیتا کوئی نفرت دی بو نہیں آئی انتقام دا کوئی جراثیم نظر نہیں ہوندا ہر موقع تے اپنے ویران دی حوصلہ افزائی کر دے رہے تے نال کہنے لگے ویروں میں بھی معاف کر دیتا ہے تے رب کولوں بھی تواڈے واسطے استغفار کراں گا دیکھو قدرت میرے رب دی جو زیر زبرداں والی جنو چاہے کرے عنایت تے چاہے موڑے خالی تے یوسف نو ویراں کھوہ وچ سٹیا تے بھاری ظلم کمایا مرضی میرے اللہ دیے کہ انہوں لعان تخت بٹھایا تے نحنو اس باغ آکھن والے اج مانگت بن کے آئے نحنو اس باغ آکھن والے اج مانگت بن کے آئے اپنیاں غلطیاں اتے نادم کھڑے نے سر جھکائے تے سمجھ عقیدہ او مرضیاں والا جو چاہے سو کردہ بڑیاں بڑیاں شانہ والا او دے اگے دم نہیں بردہ او جنو چاہے اونچا کر دیندہ جنو چاہے نیوہ کر دیندہ انسان اپنے اعلیٰ ظرف نال وڈا ہوندہ ہے تے چھوٹے ظرف نال چھوٹا ہو جاندہ ہے اللہ اکبر کبیرہ اس واسطے میرے پیارے میں معاف کر دینا وڈا ظرف ہے تے معافی مانگ لینا بھی اخلاقی جرت ہے وڈا ظرف ہے اللہ اکبر کبیرہ ایک دن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان تو تکرار ہو گئی جناب صدیق رقیق القلب نے جناب فاروق ذرا گرم طبیعت نے اللہ اکبر کبیرہ تے جناب فاروق اعظم نو غصہ آ گیا
یہ اٹھ کے اگے اگے تر پے اپنے گھر نو ٹر پیندے نے تے میرے پیارے صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیچھے پیچھے چلے جا رہے نے بازار وچ اونچی اونچی کہہ رہے نے عمر میری غلطی ہے مینوں معاف کر دے عمر میرے کولوں غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے عمر میرے کولوں غلطی ہو گئی ہے تے مینوں معاف کر دے جناب عمر کولوں جنیاں صدیق معافیاں مانگدا ہے او نہیں جناب عمر غصے وچ جا رہے نے اللہ اکبر اگے اگے تیز تیز قدم اپنے گھر وچ داخل ہون لگے تے میرے پیارے صدیق فرماندے نے عمر گل سن میرے کولوں غلطی ہو گئی مینوں معاف کر دے ہوندے نا کئی بندے جڑے سن دے ہی نہیں من دے ہی نہیں اندر وڑ گئے تے جناب صدیق عمر دے دروازے تے کھڑے ہو کے اونچی آواز نال کہن لگ پے اے عمر میرے کولوں غلطی ہو گئی ہے معاف کر دے تے جناب محمد کریم علیہ السلام نو پتہ لگا آمنہ دے لال نے صدیق نو بھی بلایا تے عمر نو بھی بلایا تے آ فرماندے نے عمر تو صدیق دے احسانات دا خیال نہیں کیتا جو صدیق دے اسلام تے احسانات نے تو صدیق دیاں خدمات دا بھی خیال نہیں کیتا تو صدیق دے احسانات دا بھی خیال نہیں کیتا جو صدیق دی میرنا رفاقت ہے تو اس رفاقت دا بھی خیال نہیں کیتا میں دسنا چلنا سی صدیق دے مقام نو ساری عمر ساری کائنات بھی عمر بن جائے تے صدیق دے مقام نو نہیں پا سکتی الجدہ ظرف وڈا ہوندے اللہ نو مقام بھی اونچا عطا فرما دیندے نے تے اے صدیق ہے جدی اللہ تعالیٰ نے تربیت فرمائی جدو جناب عائشہ تے الزام لگا منافقہ نے لایا تے میرے پیارے صدیق نو بڑا غصہ آیا انہاں دے اندر ایک مستہ نام دا میرے پیارے صدیق دا قریبی رشتہ دار ہے بھی قریب ہے تے ادا جناب خرچہ پانی راشن بھی جناب صدیق دیندے نے پھر صدمہ بھی انہاں دا زیادہ ہوندا ہے اے بھی منافقاں دیاں گلاں دے اندر کوئی ہوں ہاں کر بیٹھے اللہ اکبر پیارے صدیق نو غصہ آ گیا ہے بھی میرا قریبی تے گلاں انہاں نال کر بیٹھے آپ غصے جا کے کہن لگے اج دے بعد دا دانا پانی بندے ادا خرچہ بندے اتنا ساڈا بائی کاٹے تے رب دا قرآن اسمان تو آ گیا اللہ فرماندے نے والا یاتل اولو الفضل منکم والسعۃ ایوتو اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم اے میرے سونے اعلان فرما دے جڑے اولو الفضل ہون دے نے وڈے لوگ نے جنہاں نو اللہ فضیلت دیندا جنہاں تے اللہ فضل کردا ہے جنہاں نو اللہ عزت دیندا ہے جنہاں دا مقام و مرتبہ ہوندا ہے یا جنہاں نو اللہ تعالیٰ نے دنیا دے اندر فضیلت و مرتبہ دیتا ہوندا ہے تے او لوگ جنہاں نو رزق دی کشائش وسعت فراوانی ہے انہاں نو نہیں چاہیدا انہاں چھوٹے قسم دے لوگ غریب ندار مسکین بھا قریبی رشتہ دار انہاں دے بارے ایسا رویہ نہیں رکھنا چاہیے وڈیاں نو بڑے پن دا مظاہرہ کرنا چاہیے ہر ایک نو بڑا بننا چاہیے تے اپنے اخلاق نال وڈا بننا چاہیے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ انہاں نو معاف کر دیو سونیا صدیق نو کہو اینو معاف کر دیا درگزر مٹی پاؤ پلا دیو دل وچ نہ رکھو صفحہ کہندے نے صاف جڑا ورکا ہوندا ہے نا انج دل تہاڈا صاف ہو جائے اے نہیں ہاں جی ٹھیک ہے میں معاف کر دیتا ہے پر جدو کتے موقع آوے تے پھر پچھڑیاں ساریاں گڈڑیاں کھولی لے آئے تو اے بھی میرے نال کیتا ہے بھی میرے نال اینو نہیں کہندے درگزر کرو تے نال کی فرمایا الا تحبون ان یغفر اللہ لکم لوگاں نو معاف کیوں نہیں کر دے کیا تسی یہ نہیں چاہتے کہ اللہ تانوں بھی معاف کر دے وے اللہ تانوں بھی معاف کر دے وے واللہ غفور رحیم وڈے لوگ جڑے ہوندے نے نا انہاں دا اخلاق بڑا ہوندا ہے معاف کر دیندے نے تاکہ اللہ سانوں بھی معاف فرما دے
انشاءاللہ جلسے دا یہ فائدہ تو ہوئے نا تہاڈیاں آپس دیاں جنیاں قدورتاں رنجشاں نے او رب دا قرآن سن کے محمد کریم دا فرمان سن کے معاف کر دینا چاہیے تاکہ اللہ سانو قرآن تے عمل تے حدیث تے عمل دا اجر و ثواب عطا فرمائے۔ اچھا ساڈے کول کوئی وڈا بندہ سفارشی لے کے آ جاؤ نا، کوئی وزیر آ جائے، اچھا جی میں تہاڈے منہ نوں معاف کر رہا، تے جتھے رب تعالیٰ فرمائے اینو معاف کر دیو تے او دے نالوں بڑی ذات کے دی ہے بھئی، اللہ سانو معاف کر دے گا۔ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر رمضان آ رہا جے سینے صاف کر لو جے روزیاں دا کوئی اجر ثواب چاہیے۔ اللہ اکبر ہے، پورے سال دا تزکیہ اور تطہیر اور غفران تے اللہ دی رضوان حاصل کرن دا مہینہ جے، اینو ضائع نہ کرو، پھر کتے آنا تے دل پہلے صاف کرو، نیتاں خالص کرو، اللہ دی رضا اپنے دل وچ پیدا کرو، جنیاں رنجشاں قدورتاں بندیاں نہ معاملے صاف کر لو، او غفور الرحیم اللہ تانوں جی بغیر کچھ کرن دے بھی معاف کرن تے قادر ہے، بندیاں نہ معاملہ صاف کر لو۔ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل ہے پسند تینوں ڈیر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، چنگا ہے یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں، چنگا ہے یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں، آندے آندے میں تھوں ہو گئی دیر اللہ سونیا، معافیاں دے کلم آج آمین کہہ دو یا اللہ سانو معاف فرما دے۔ تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، ٹنا دے مقابلے کی سیر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل ہے پسند تینوں ڈیر اللہ سو۔ میں گزارش کر رہا سی اللہ دے ہاں وڈا ہوئے جدا ظرف بڑا ہے، اللہ اکبر کبیرہ۔ خالق کائنات قرآن چران فرما دینے، سارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ ارضها السماوات والارض اعدت للمتقین الذین ينفقون فی السراء والضراء والقاذمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ فرماندے نے میں جنت متقیاں واسطے تیار کیتی ہے، تے متقی ہے کون ہے؟ جو تنگی ترشی دے اندر اللہ دے رستے خرچ کر دینے، تے غصہ آوے تے پی جاندے نے، تے لوکاں نو معاف کر دیندے نے۔ اے محسن تے نیک بندیاں واسطے میں جنت تیار کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، اپنے ظرف بالا کرو تے لوکاں نو معاف کرن دا سلیقہ سکھ لو۔ کعبہ دے رب دی قسم ہے، اے دو جملے یاد کرو تے دین دنیا دے اندر کوئی فتنہ کوئی بیماری تو انہوں نہیں لگ سکتی۔ اگر میرے کو غلطی ہو گئی ہے تے تو میرا مسلمان بھرا ہے، میں نو معاف کر دے۔ جے تو تسی میرے نال کوئی غلطی کیتی ہے تے میں تینوں معاف کیتا، جے میرے کو ہو گئی ہے تے میں تینوں معاف کر دے۔ جے تیرے کو ہو گئی ہے تے میرا ویر ہے تو مینوں معاف کر دے۔ اے دو سترہ یاد کر لو، فتنیاں تو بچ جاؤ گے، گناہاں تو بچ جاؤ گے، اخلاق تواڈے بلند ہون گے، تواڈیاں میتاں جنازے جدوں اٹھن گے تے پنڈ والے تواڈے واسطے دعاواں کرن گے، یا اللہ بڑا چنگا بندہ سی انہوں معاف کر دے، اچھا اخلاق سی، ہنس مکھ سی، لوکاں دے کم آندا سی، خدمت خلق کردا سی، انہیں اج تک کسے دا دل نہیں دکھایا، انہیں اج تک کسے نہ ماڑا نہیں کیتا، انہیں ہر ایک نال چنگا کیتا ہے۔ اے زمین تے تیرے بارے مومناں دیاں گواہیاں ہون گیاں تے رب رحمان دا عرشاں دا عرشاں دے تیرے واسطے فیصلہ
جنت دا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ میرے محترم پیارے بھائیو اپنے ضرب بلند کریے۔ اللہ فرماتے ہیں خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین۔ ظفر اس کو آدمی مت جانیے گا ہو کتنا ہی صاحب فہم و ذکا، جسے عیش میں یاد خدا نہ رہی، جسے تیش میں خوف خدا نہ رہا۔ کوئی بیویاں نو مار کے اپنے آپ نو بڑا سمجھدا ہے، کوئی نوکراں نو گالیاں پک کے کہندا میں بڑا چودھری ہاں، کوئی ملازمہ تے نوکراں نو ہر ویلے گالیاں کٹ کٹ کے اپنے آپ چ پھلیا رہندا ہے، تیرے سامنے کوئی بول نہیں سکدا۔ اللہ اکبر، تیری گل کوئی ٹوک نہیں سکدا۔ یاد رکھ انہاں دے دلاں وچ تے پوچھ تیرے بارے کی پئی بیتدی ہے۔ رب دا واسطہ جے تیرا اخلاق اتنا بلند ہوئے، تیرا اخلاق اتنا بلند ہوئے، تیرا ظرف اتنا عالی ہوئے کہ تیرے واسطے غائبانہ طور تے تیرے واسطے نوکر ملازم تیرے بیوی بچے دعاواں کر دے ہون۔ بندے دی طاقت دا اظہار کتھے ہوندا؟ بیوی تے بچیاں تے نوکراں تے ملا ایتھے ہی ہوندا ہے نا۔ تیری معافی دے سب نالوں زیادہ حقدار یہی لوگ نے۔ اللہ اکبر کبیرہ۔ انساناں دا پتہ کرنا ہے تے بیوی کولوں کرو، کسے بندے دا پتہ کرنا ہے تے نوکر کولوں کرو، کسے بندے دا پتہ کرنا ہے تے غلام کولوں کرو، کسے بندے دا پتہ کرنا ہے تے بیوی کولوں کرو۔ او دا انہاں دا رویہ کیسا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ میرے مصطفیٰ دا پتہ کرنا ہے تے خدیجہ الکبریٰ کولوں پوچھ لو۔ سونیا رب تانوں کدی ضائع نہیں کرے گا۔ تسی لوکاں نو جوڑ دیو، صلہ رحمی کر دیو، خدمت دا کام کر دیو، مہمان نوازی کر دیو، لوکاں دا بوجھ اٹھان دیو تے حق دی گل حمایت کر دیو۔ سونیا تانوں کدی ضائع نہیں کرے گا۔ میرے پیارے نبی دا ظرف ویکھنا ہی تے آپ دے غلام انس کولوں پوچھ لے۔ کہن لگے 10 سال رسول کریم دی خدمت کی بڑی بار برتن بھی ٹوٹے نے تے نقصان بھی ہویا ہے، پر کعبہ دے رب دی قسم قربان جاوا اس آقا تو 10 سالاں دے اندر ایک دفعہ بھی میرے محبوب نے مینوں اوف تک نہیں آکھیا۔ پوچھنا ہی تے بلال نو پوچھ لے، پوچھنا ہی تے انس نو پوچھ لے، پوچھنا ہی تے آپ دیاں بیویاں نو پوچھ لے۔ میں اس نبی دا کلمہ پڑھیا جے، اللہ اکبر کبیرہ، میں اس نبی دا امتیاں جے اخلاق دیاں گوائیاں تے دشمن بھی دین دے سن۔ اے تورات تے انجیل وچ بھی لکھیا ہویا سی جڑا آخری نبی آئے گا وَلَا يَدْفَعُ سَيِّئَةَ بِالسَّيِّئَةِ، اور نبی برائی دا بدلہ برائی نال نہیں دے گا۔ اے تے تورات وچ بھی لکھیا سی تے میرے مصطفیٰ دی صفت انجیل وچ بھی لکھی ہے۔ آمنہ دے لال بازاراں تے شور و گل نہیں سی پاندے، جویں اج بندے رولا پا کے مجمع اکٹھا کر لیندے نے، جدوں سارے چھڑان والے آ جان پھر دوڑ دوڑ کے کدے ول تو گریبان پکڑ دے نے۔ پتہ لگا لوکاں نے لڑن نہیں دینا، اس واسطے دلیر بن جاندا ہے، گالیاں پکڑنا شروع کر دیندا ہے۔ جڑے بندے دی زبان چھتی بولنا شروع کر دے او دا ظرف چھوٹا ہوندا جے، جڑا بندہ جلدی غصے جا جائے ایدہ ظرف چھوٹا ہوندا جے، جڑا بندہ معافی منگل تے بھی معاف نہ کرے او دا ظرف چھوٹا ہوندا جے، جڑا بندہ غلطی کر کے بھی اعتراف نہ کرے او دا ظرف چھوٹا ہوندا جے۔ تے نبیاں دے صحیح امتیوں نے جنہاں دے ظرف وڈے ہوندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماتے نے وَمَا يُلَقَّاهَا إِلَّا الَّذِينَ صَبَرُوا وَمَا يُلَقَّاهَا إِلَّا ذُو حَظٍّ عَظِيمٍ۔ جدو بندے کو اقتدار ہوئے اختیار ہوئے تے ادوں دے ظرف دا پتہ لگدا ہے۔ اے سیاستدان بڑے سیاستدان بڑے اخلاق لے، پر اج تسی دیکھو واریاں لیندے نے، انہاں دے اخلاق دا ظرف دا پتہ ادوں لگدا ہے جدوں کوئی اقتدار آئے اختیار آئے، پھر دوسرے نہ کیسا رویہ رکھدے نے، کدی او آ جائے تے او انتقام، کدی او جائے تے او احتساب۔ اور میرے پیارے بھائیو اس انتقام نے بے حد غصے نے پوری قوم دا کچومبر نکال کے رکھ دیتا ہے۔ آؤ اگر اطمینان زندگی چاہتے ہو تو میرے مصطفیٰ دی سیرت دی روشنی چ اپنے مزاج دی، اپنے عادات دی، اپنے اخلاق دی تربیت تے رہنمائی کرو۔ میرے مصطفیٰ دی سیرت دے دامن چ جب تک پناہ نہ لو گے کدی زندگی چ امن نصیب نہیں ہو سکے گا۔
اللہ اکبر کدی عمل نصیب نہیں ہو سکتا. میرے مصطفیٰ علیہ السلام دی سیرت ویکھ لو. میں آخری گلا کر رہا جے. آمنہ دے لال الصلوۃ والسلام دے یاراں نے ایک بندہ قیدی بنایا, مسجد نبوی دے تھم نہ لیا کے بن دیتا. رسول کریم علیہ السلام تشریف لے آئے, فرمان لگے سماما کی حال ہے؟ تے سماما کیوں کی کہندا ہے تواڈے نالوں برا چہرہ نہیں ویکھیا تے مدینے نالوں برا شہر نہیں ویکھیا. نعوذ باللہ. احسان کرو گے تے بدلہ ملے گا, قتل کرو گے لا وارث نہیں, بدلہ لین والے پیچھے بڑے نے. ہن میرے پیارے نبی دی شان ویکھو, اللہ اکبر, آپ دا عالی ظرف دیکھو. ادھر دشمن ہے, نو قید بھی کیتا ہے تے رسیاں بھی بنیاں نے, کر بھی کچھ نہیں سکدا. پھر ایدی رونت ویکھو, ایدا تکبر دیکھو. انہاں چودھریاں دا اپنا ہی ایک مزاج سٹائل ہوندا ہے, انہاں نوں روکن ٹوکن والا جی کوئی نہیں ہوندا. انہاں دی تربیت ہی انج ہوندی ہے. اللہ اکبر کبیرہ. آمنہ دے لال اسلام گھر تشریف لے گئے. پھر دوسرے دن ہی سوال کیتا, او دے اوہی جواب آئے. آمنہ دے لال اسلام نے سنی انسنی کر دیتی. آپ گھر تشریف لے گئے. پھر تیسرے دن پیارے نبی علیہ السلام نے حال چال پوچھیا. پھر او دا اوہی اکھڑ جا جواب میرے پیارے نبی علیہ السلام نے سنی انسنی کی تھی. سینہ کھلا کیتا, وڈے طرف نال حلم تے حوصلے نال, اپنے خلق عظیم دے نال آراستہ میرے مصطفیٰ نے او دشمن دیاں گلاں دی پرواہ نہیں کی تھی. اس تو لطف دی گل وے 3 دن میرے پیارے نبی علیہ السلام دا قیدی بن کے رہا. 3 دن کھانا میرے مصطفیٰ علیہ السلام دے گھروں آندا رہا. اس تو بھی لطف دی گل وے 7 روٹیاں صبح کھا جاندا ہے, 7 دوپہرے کھا جاندا ہے, 7 شام نو کھا جاندا ہے. 21 روٹیاں کھان والا تے بولی چنگی کوئی نہیں, اکھڑی کہاڑی ارگو گوڑ اڑ کے پیندا ہے تے ترش جیا لہجہ دے, اکھڑ دی طبیعت تے زبان وچ موٹا پانے تے رسول کریم نے انج پھڑ پھڑ پیا جواب دیندا ہے. آمنہ دے لال جناب محمد کریم علیہ السلام نے ویکھو اپنے اخلاق فاضلہ نالے دا ایدی ترشی دا مقابلہ کیتا. تیجے دن آپ نے فرمایا نو رہا کر دیتا جائے, رہا کر دیتا گیا. میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جدو رسیاں کھولیاں تے باہر جا کے اللہ اکبر کبیرہ باہر جا کے نا اے جناب آ گئے تے خوہ تے پہ کے پانی پیتا, چشمہ جڑا سی ٹھنڈے مٹھے پانی دا, تے واپس آیا تے میرے پیارے نبی علیہ السلام پہچان گئے, کلمہ پڑھ کے مرید بن جاندے. آمنہ دلال فرماندے نے ہاں سماما دس ہن تیرا کی خیال ہے؟ تے کہن لگا سونیا تواڈے نالوں سونا اج تک کائنات نہیں ویکھیا. اللہ اکبر کبیرہ. تے مدینے نالوں سونا شہر نہیں ویکھیا. کہندا گلستان میں جا کے ہر ایک گل کو دیکھا, نہ تجھ جیسی رنگت نہ تجھ جیسی بو ہے, نکل جائے جان تیرے قدموں کے نیچے, یہی دل کی حسرت یہی آرزو ہے. آپ بھی چھوٹے ظرف نالوں دا مقابلہ کر دے تو مسلمان ہونا سی کیوں بھئی؟ میرے مصطفیٰ علیہ السلام دا عالی ظرف اج ساڈے واسطے نمونہ ہے. فرمایا مدینہ شہر کہنے لگا دی ایہو جہا شہر بھی کدی نہیں ویکھیا. تو اڈے جو کنے خوش نصیب نے جنہاں مدینے دی زیارت کی تھی ہے. پر ایک عقیدہ بھی یاد رکھیا جے, افضلیت مکے دیئے, مدینے دی عظمت بڑی ہے پر مکے نالوں زیادہ عظمت والا نہیں. ساڑھے لوگاں چے کروا دیا ہو گیا ایسا لبو لہجہ ہوندہ ہے کہ مدینے نالوں مکے نالوں بھی بڑھا چڑھا کے بیان کر دینے. عقیدے دا مسئلہ جے افضلیت مکہ المکرمہ دیئے تے مدینے نال پیار ایمان دا حصہ ہے. میں دعا کرنا اللہ سانو سارے نو مدینے لے دے. میں مدت سے اس آس پر جی رہا ہوں, میں مدت سے اس آس پر جی رہا ہوں, میں مدت سے اس آس پر جی رہا ہوں. میرے سامنے ہو وہ کعبہ کی چوکھٹ, میرے سامنے ہو وہ کعبہ کی چوکھٹ, وہ رکن یمانی, وہ میزاب رحمت, وہ رکن
یمانی امیداب رحمت میں صحنے حرم میں کروں جا کے سجدے میں مدت سے اس آس پر جی رہا ہوں نہیں ہے بھروسہ کوئی زندگی کا نہیں ہے بھروسہ کوئی زندگی کا اسی کو خبر ہے وہی جانتا ہے اسی کو خبر ہے وہی جانتا ہے بلا لے وہ مجھ کو بلا لے وہ مجھ کو مرنے سے پہلے میں مدت سے اس آس پر جی رہا ہوں اللہ ساڑھے درف کھلے فرمائے سینے کھلے فرمائے سوچاں کھلیاں فرما دے اللہ ساڑھے اخلاق بلند فرمائے سانو مہر و محبت نصیب فرمائے جو سنیا سنیا اللہ قبول و منظور فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ بھائی ابھی انشاءاللہ اذان ہوگی اذان کے بعد نماز کے فوراً بعد انشاءاللہ کھانا ہوگا ایک اعلان ہے ساتھی بیٹھے رہیں ایک منٹ ایک اعلان ہے 13 مارچ بروز سوموار جامعہ محمدیہ شاہ کوٹ مین روڈ دے اوپر ہے اس دے قریب ہی ہاسپیٹل دے اندر فلاح انسانیت فاؤنڈیشن انہوں دے زیر اہتمام انشاءاللہ فری آئی کیمپ اس دا انعقاد کیتا گیا جس دے اندر چیک اپ بھی فری ہوئے گا دوائی بھی فری ہوئے گی آپریشن بھی فری ہوئے گا ہاں جی تے ساتھی امیر محترم ابو مرشد حافظ اللہ تعالی اور تھوڑے سامنے موجود نے تے ساتھی اپنا تعاون بھی کرواؤ تے نال دعا بھی کر لو دعا دی درخواست دی یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے بزرگاں دی بیٹی بہت شدید بیمار ہے اللہ انہوں شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے جتنے بھی بیمار نے سب انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم اشفنا شفاء کاملا عاجلا من كل داء اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر يا حنان يا منان اغفر لنا ورحمنا إنك أنت الغفور الرحيم اے میرے اللہ سے گناہ گار تیرے بندے یا اللہ تیری بارگاہ دے اندر حاضر ہیں ہاتھ پھیلا کے تیرے سامنے سوال کرنے ہیں یا اللہ تیری رحمت دا سوال ہے اپنی رحمت سایہ فگن فرما اللہ اپنی رحمت دے نال سارے دیاں چوریاں معمور فرما اللہ ہر ایک دی زندگی دے اندر اپنی رحمت سکینت نادر فرما اے میرے مولا کریم اپنی رحمت نال ساڈے گناہاں نو معاف کر کے نیکیاں جی تبدیل فرما اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما دکھیاں دے دکھ اپنی رحمت نال دور فرما پریشان حالاں دے حال تے مہربانیاں فرما یا اللہ جو تیرے دین دے ایک پروگرام خدمتاں جذبے رکھ دینے اللہ انہاں دیاں نیک نیتاں مراداں پوریاں فرما اللہ جنہاں اج دا اہتمام فرمایا انہاں دے مال جان چ برکتاں فرما اللہ انہاں سارے حاضرین نو ایمان عافیت سے دی لمبی زندگی نصیب فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین آجو جی آجو جلدی آؤ
اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ